وأشهد أن لا إله إلا الله وأكبره إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى وبارك وسلم ثم صل عليه قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولكن الله حبب إليكم الإيمان وقال النبي صلى الله عليه وسلم لا تسبوا أصحابي فقولوا لعنة الله على شركم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس اور مطہر ذات مقدسہ مبارکہ واسطے خاص ہے درود و سلام دے لائق امام الانبیاء محبوب خدا جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص ہے اللہ تعالیٰ دا بڑا ہی کرم ہے اور اس دا بڑا ہی انعام ہے کہ اسی نماز عشاء با جماعت ادا کیتی اور نماز پڑھن تو بعد ان ہستیاں دا اسی ذکر سننے واسطے بیٹھے یا جنہ نے ایمان دی حالت اندر رسول کریم دا دیدار کیتا
ہر چیز رسول کریم دی ذات تو قربان کر دیتی، باپ دی محبت قربان کر دیتی، والدہ دی محبت قربان کر دیتی، بیوی دی محبت، بیٹے بیٹیاں، بہن بھائی، برادری، کنب قبیلہ، کاروبار، ہر چیز رسول کریم دے قدمہ تو قربان کر دیتی، لیکن رسول کریم دا لڑ نہیں چھڑیا۔ صحابی کیا کنو جاندہ ہے؟ حافظ ابن حجر رحمہ اللہ نے ایک کتاب لکھی ہے عقیدۃ الواسطیہ، وہ دے اندر صحابی دی تعریف کر دیا ہویا، انہاں لکھیا ہے کہ صحابی انہوں کیا جاندہ ہے جیڑا ایمان دی حالت اندر رسول کریم نال ملیا ہوئے، رسول کریم علیہ السلام دی ذات گرامی نال ملاقات جدی ثابت ہوئے، انہوں صحابی کیا جاندہ ہے۔ بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، جن نے ایمان دی حالت اندر رسول کریم دے جسم اطہر نال اپنا جسم بنایا، رسول کریم علیہ السلام دی ذات نال ملاقات جن نے کی تھی، انہوں صحابی کیا جاندہ ہے۔ اور جن نے ایمان دی حالت اندر سونے مصطفیٰ دا دیدار کیتا اور ایمان دی حالت اندر اس دنیا تو گیا، اللہ تعالیٰ نے جن نے رسول کریم دا چہرہ اطہر ایمان دی حالت اندر بیٹھے آئے، اللہ نے اس ساری جماعت جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ اور کوئی بندہ اور رسول کریم دی ذات گرامی نو نہیں دے سکیا، نہیں ویکھ سکیا، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نو نہیں ویکھ سکیا، رسول کریم علیہ السلام دی ذات دا دیدار نہیں کر سکیا، رسول کریم علیہ السلام نو نہیں ویکھ سکیا ایمان دی حالت اندر۔ آپ فرماندے نے منو تے نہیں ویکھ سکیا، لیکن ایمان دی حالت اندر منو ویکھن والے میرے صحابی نو نے ویکھ لے آئے، اللہ نے اس جماعت اتے بھی جہنم دی آگ نو حرام کر دیتا ہے۔ یعنی اصحاب رسول دی جماعت صلی اللہ علیہ وآلہ وسلم ساری دی ساری جنتی ہے، اور جنہ نے رسول کریم دا دیدار نہیں کیتا، ایمان دی حالت اندر اصحاب رسول دا دیدار کیتا ہے، اس جماعت اتے بھی جہنم دی آگ نو اللہ نے حرام کر دیتا ہے۔ میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، صحابی رسول صلی اللہ علیہ وسلم دی تیسری عظمت کی ہے، تیسری شان کی ہے۔ رسول کریم علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا ایک بندہ احد پہاڑ جنہ سونا اللہ دی راہ اندر خرچ کر دائے، احد پہاڑ 5000 فٹ اچھا پہاڑ، 10 کلومیٹر جیڑا ہے لمبا ہے، مدینے دے اندر مسجد نبوی تو باہر نکلیے تے مسجد نبوی دے مین دروازے تو باہر نکلیے، سامنے نظر آندہ ہے تے احد پہاڑ نظر آندہ ہے۔ نبی کائنات علیہ السلام فرماندے نے، اللہ کریم نے اس دنیا دے ہوتے جنت دے پہاڑا وچوں ایک پہاڑ اللہ نے دنیا تے بھیجے آئے، او مدینے شہر اندر ہے، او دا نام احد پہاڑ ہے، او دا نام احد پہاڑ ہے جڑا مدینہ پاک دے اندر ہے۔ نبی کائنات علیہ السلام فرماندے نے، احد پہاڑ نل ہر مومن پیار کردائے، احد پہاڑ نل ہر مومن محبت کردائے، اور احد پہاڑ ہر مومن نل پیار کردائے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، ایک بندہ احد پہاڑ جنہ
سونا اللہ دی راہ اندر خرچ کردا ہے تے میرا صحابی ایک مٹھ جو جڑے نے او اللہ دی راہ اندر خرچ کردا ہے تے میرے صحابہ تو بعد آن والے اود پہاڑ جنہ سونا خرچ کرن میرا صحابی ایک مٹھ جون دے دانے اللہ دی راہ اندر خرچ کرے تے میرے صحابی دا اود پہاڑ جنہ سونا خرچ کرن نالوں دے ایک مٹھی جون جڑے نے اللہ دے ہاں زیادہ مقام تے زیادہ فضیلت رکھ دے نے۔ ایک بندہ ہے سونا اینا 8-10 کلومیٹر لمبا پہاڑ ہے 5000 فٹ اونچا ہے کتنا وزن ہوئے گا اینا سونا خرچ کردا ہے اللہ دی راہ اندر جڑا ہے تقسیم کردا ہے تے میرا صحابی ایک مٹھ جو تقسیم کرے تو فرمایا میرے صحابی جن نے منو ویکھے آئے او دے ایک مٹھ جو اے سونے اینا وزنی خرچ کرنا لو اللہ انہوں زیادہ اجر عطا کر دے دے۔ میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں اصحاب رسول دی جماعت کیڑی ہے اللہ جنہ دی یونیورسٹی کیڑی ہے اللہ فرمان دے نے ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرمان دے نے جنہ دی یونیورسٹی بیت اللہ ہے جنہ دا استاد کون ہے اللہ فرمان دے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انکا انت العزیز الحکیم۔ سارے آنکھوں سبحان اللہ۔ اللہ تے میرے بعد جڑا حضرت مولانا قاری عبدالشکور سلفی صاحب دا خطاب ہونے والا ذرا محبت دا ثبوت ہو اللہ دا قرآن سننا ہے اللہ دا قرآن سننا ہے تے محبت دا سبحان اللہ کہنا ہے سبحان اللہ تسی رحمانیہ مسجد دے اندر چلکی اندر بے کے کہنا ہے اللہ کریم نے تو آڈا جنت دے اندر جیڑی جگہ بنائی ہوئی ہے کہ اس میرے بندے دی اینی جگہ ہے جنت دے اندر او دے اندر ایک درخت سبحان اللہ کہن دی وجہ تو اللہ کریم ایسا لگان گے کہ نبی پاک فرمان دے نے عربی نسل دا کوڑا دن رات 100 سال دوڑ دا روے تے سبحان اللہ جدو مومن کہندا ہے سبحان اللہ کہن دی وجہ نال جڑا درخت لگدا ہے 100 سال عربی نسل دا کوڑا دوڑ دا روے تے او دی ایک ٹانی دا سایہ نہیں جے ختم ہوندا اچھی کہو سبحان اللہ سبحان اللہ کہنا لو درخت کی ڈا وڈا ہوگا جی ایک ٹانی ہے ایڈی وڈی ہے میرے بزرگوں میرے دوستوں استاد کون ہے اللہ فرمان دینے واما ارسلناک الا رحمۃ للعالمین۔ کسے کہنے والے بڑی پیاری گل کی تھی شگردی جنہاں نے پیارے دی کی تھی شگردی جنہاں نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے تبیتی اشارے تبیتی دیوارے تبیتی۔ میرے بزرگوں کوئی عمرہ
حج کر کے آئے محبت نال ملن جانے یار دستے صحیح روزہ رسول دیکھ کے تیری امام دی حالت کی سی کہ جنہ ساری زندگی مصطفیٰ دا دیدار کیتا مصطفیٰ نو دن بھی ویکھیا رات بھی ویکھیا مصطفیٰ دے زیر اثر تربیت جنہ حاصل کی تھی انہاں دا مقام کی ہے شاگردی جنہ نے پیارے دی کی تھی عمر ساری اندر نظارے کبیتی اشارے کبیتی دیوارے کبیتی نبی دیاں فوجا کی تاران دے ساتھی نبی دیاں فوجا کی تاران دے ساتھی لیلان دے ساتھی نہاران دے ساتھی جو نبی دے صحابہ نو مندہ سنا سی قسم خدا دی او جہنم نو جاسی میرے بزرگوں میرے دوستوں کون نبی پاک دے صحابہ او اللہ دا قرآن سنو اللہ فرمان دے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما اللہ کریم فرمان دینے ذالکا مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل سونیا میں تیرے غلام دیاں صفتاں تے خوبیاں تورات اندر بھی بیان کیتیاں نے انجیل اندر بھی بیان کیتیاں نے پتہ کی چلیا قرآن میں پاک دی سیت کریمہ تو پتہ چلیا اللہ کریم نے جدو میرے مصطفیٰ بھی اس دنیا تے اللہ تشریف نہیں لے آئے سیدنا صدیق اکبر بھی تشریف نہیں لے آئے فاروق اعظم بھی تشریف نہیں لے آئے 1,44,000 صحابہ وچوں اللہ کوئی بھی اس دنیا تے تشریف نہیں سی لے آیا اللہ کریم نے تورات اندر انجیل اندر سیدنا صدیق اکبر دیاں صفات بیان کی تیاں سیدنا فاروق اعظم دی شان بیان کی تھی سیدنا حضرت عثمان غنی دی عظمت شان بیان کی تھی اللہ نے تورات اور انجیل اندر سونے علی پاک دی عظمت شان بیان کی تھی بلال دی عظمت شان بیان کی تھی میرے بزرگوں اس قرآن پاک دی ایت کریمہ تو ثابت ہوتا ہے کہ اللہ نے میرے نبی دے سارے 11 دیاں صفتاں تورات انجیل اندر بیان فرمائی کہ آخری میرا نبی آن والا ہے او دے غلام اس طرح دے ہونگے انہاں دے اصحاب اس طرح دے ہونگے میرے بزرگوں اللہ نو اس جماعت دل کنہ پیارے کہ میرے مصطفیٰ دا ذکر بھی آمد تم پہلا ہو رہے آئے دنیا دے پدیش تم پہلا عالم ارواح در ہو رہے آئے اور نبی دے اصحاب دا ذکر بھی پہلیاں امتاں دے سامنے ہو رہے آئے
آؤ اللہ پاک دا قرآن سماعت فرماؤ. اللہ کریم نے میرے نبی پاک دے اصحاب نو عظمت دے شان کنی عطا فرمائی ہے. اللہ کریم نے جدو میرے نبی پاک نو اے یار عطا کیتے غلام عطا کیتے. ایک دن اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا. میرے سونے نبی پاک دے سینہ اطہر تے جناب جبرائیل امین آسمان تو قرآن لے کے آئے. قرآن دی اس ایت مبارکہ دا نزول ہویا. اللہ قرآن دی ایت کیڑی ہے؟ اللہ فرمان دینے اولائک الذین امتحن اللہ. فرمایا میں سونیا تیرے سارے غلامہ دا امتحان لیا. میرے ویرو غور فرماؤ ویکھو جنہ دی یونیورسٹی جڑی ہے بیت اللہ ہے جنہ دا استاد رحمت للعالمین اللہ تے امتحان لین والا کون ہے؟ اولائک الذین امتحن اللہ فرما دے میں امتحان لے لیا. اللہ دنیا دا قانون ہے شاگرد نو دسیا جاندا ہے نے مہینے پڑھنا ہے اس مہینے تیرا امتحان ہوئے گا. اللہ تسی دسیا نہیں امتحان نہیں لے آئے. فرمایا جی میرے محمد پاک جی امتحان نہیں لے آئے. کدا صدیق میرے دا امتحان لیا. فرمایا ہاں. فاروق میرے دا امتحان لے آئے. جی. فرمایا میرے محمد کریم جی میں تیرے عثمان تیرے علی تیرے ہر یار دا امتحان لے آئے. اللہ امتحان کس چیز دا لے آئے؟ فرمایا قلوبہم سونے میں تیرے غلامہ دے دلان دا امتحان لے آئے. اللہ دلان دا امتحان لے آئے. اللہ بنیا کہ یہ ظاہری طور تے سارے میرے نال پیار کرنے والے نے سارے میرے نال محبتاں کرنے والے نے. اللہ دلان دا امتحان لے آئے. کیڑا اول نمبر تے آیا ہے کیڑا دوم نمبر تے آیا ہے کیڑا سوم نمبر تے آیا ہے. اللہ کیڑا فیل ہویا ہے کیڑا پاس ہویا ہے. اللہ فرماندے نے قلوبہم للتقوی سونیا میں انہاں دے دلاں دا امتحان لیا. سونیا جدو میں آسمان تو رب نے انہاں دے دلاں دا امتحان لیا تے سونیا انہاں ساریاں دے دلاں دے اندر میں اپنا ڈر تے تیری محبت نو ہی پایا ہے. سونیا میں رب نے انہاں نو پاس کر دیتا ہے. اللہ پوزیشنہ کی نے فرمایا سونیا سارے اول پوزیشن تے نے سونیا سارے کامیاب نے. قلوبہم للتقوی لہم مغفرہ سونیا میں نہ سارے دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے. آج تم پہلا انہاں کولوں جڑیاں غلطیاں ہویاں نے سونیا میں او بھی معاف کر دتیاں نے. سونیا اج تو بعد بھی انہاں کول جنیاں غلطیاں ہون گیاں میں رب نے ساریاں معاف کر دتیاں نے. فرمایا لہم مغفرۃ و اجر عظیم. سونیا میں انہاں واسطے جنت دی صورت اجر عظیم جڑا ہے میں تیار کیتا ہویا ہے. اللہ کریم جی دنیا دے اوتے اگر کوئی اول نمبر تے آندا ہے پاس ہوندا ہے او دے والدین نوں انعام دیندے نے استاد انعام دیندا ہے ممتحن نوں جڑا ہے اللہ انعام دیندا ہے. اللہ میرے سارے اصحاب اللہ میرے سارے غلام پاس ہوئے نے اول نمبر تے آئے نے. اللہ جی تسی خوش ہوئے ہو جی محمد کریم دی خوش ہوئے ہیں. فرمایا اللہ تسی انہاں واسطے پسند کی کیتا ہے انعام پسند کی کیتا ہے. اللہ فرمایا والا 26-12 سورۃ حجرات اللہ فرماندے والا ان اللہ حبب
سونے میں نہ تیرے سارے غلاماں واسطے ایمان نو پسند کیتا ہے، میں اس اول نمبر تے آنتے ایمان دی دولت، ایمان دی نعمت انہاں واسطے پسند کیتی ہے۔ مولا کریم دنیا دے اتے اگر کوئی فوجی کامیاب ہوندا ہے، اللہ کوئی اپنے محاذ تے کامیاب ہوندا ہے، اللہ انہوں کوئی 17 امتیاز دیندا ہے، مولا کریم انہوں کوئی کسے طرح ورلڈ کپ دیندا ہے، اللہ کریم جی تسی میرے اصحاب نو کی دیندے ہو؟ اللہ فرماندے اولئک هم الراشدون اولئک هم الفائزون اولئک هم المؤمنون حقا اولئک هم المفلحون۔ سونے انہاں واسطے 17 امتیاز ہے وے، اے کامیاب نے، سونے سچے مومن نے، سونے اے سارے دے سارے کامیاب نے۔ اللہ دنیا تے کوئی بھی کسے یونیورسٹیوں فارغ ہوندا ہے، مولا کریم انہوں ایک سند ملدی ہے، انہوں ایک جڑا ہے تحریر ملدی ہے، جتھے مردی جا کے سرٹیفکیٹ بخال ہے اس یونیورسٹی تو انہیں اے حاصل کیتا ہے۔ مولا کریم امتحان دے اندر میرے اصحاب جڑے نے سارے دے سارے کامیاب ہوئے۔ اللہ محبت دے اندر تسی انہاں واسطے انعام جڑا ہے، انہاں واسطے ایمان دی دولت کو پسند کیتا۔ اللہ مومن انہوں سچیاں کھیا، مولا کریم سند کیے، اللہ فرماندے اولئک کتب فی قلوبہم الایمان۔ میں سند دیتی ہے قرآن کریم دا 28 پارا ہے، اللہ فرماندے میں سند دیتی ہے، اللہ سند کی ہے، فرمایا میں اینا سارے آندے دلاں ہوتے میں جڑا ہے سند لکھ دیتی ہے۔ اللہ دنیا تے کاغذ دی سند ہوندی ہے، فرمایا ایمان دی سند میں سارے تیرے صحاب دے دلاں دا امتحان لیا تے دلاں تے سند لگائیے، دلاں تے مہر لگائیے، اللہ کا دی مہر لگائیے، فرمایا کتبا فی قلوبہم الایمان، میں انہاں دے دلاں تے ایمان دی مہر لگا دیتی ہے۔ سونے قیامت تک انہاں دے ایمان اندر نہ کوئی شک کر سکے گا، نہ انہاں دے دلاں وچوں کوئی ایمان ختم کر سکے گا۔ جڑا انہاں دے ایمان تے شک کرے گا میں رب انہوں کافراں اندر شامل کر دواں گا۔ اللہ سند مل گئی ہے، انہوں سند مل گئی ہے، کادی ایمان دی مل گئی ہے، اللہ تو دلاں اتے کیوں مہر لگائی؟ اللہ جی تسی پیشانی تے لگا سکدے سو، سینے تے لگا سکدے سو، فرمایا جی میں میرے بلال نو آگ دے انگاریاں تے لٹا کے تے اتے پاری پتھر رکھ کے کمر ساڑی جاندی، چھاتی ساڑی جاندی، اس طرح اگر میں لکھدا بال تے ساڑ دیں دے ظالم ایمان لفظ دی توہین کر دے، میں لکھے آئی اتے میں جتھے میرے بغیر نہ کوئی لکھ سکدا ہے، نہ میرے بغیر کوئی پڑھ سکدا ہے۔ اللہ فرماندے نے اللہ انہوں تسی ایمان دی سند بھی عطا کر دیتی ہے۔ اللہ میرے سارے صحابہ نو اور
عظمت شان عطا کر اور مقام عطا کر۔ فرمایا میرے پیارے حبیب میں تینوں خوش کر دینا وا، میں تیرے سارے اصحاب نو اور زیادہ عظمت شان عطا کرنا وا۔ اللہ کی فرمایا قرآن پڑھو، اللہ فرماندے نے اولائکا حزب اللہ۔ کوئی کہتا ہے نون لیگ میری جماعت ہے، کوئی کہتا ہے پیپل پارٹی میری جماعت ہے، کوئی اندر پی ٹی آئی میری جماعت ہے، کوئی اندر کاف لیگ میری جماعت ہے، کوئی اندر فلانی تنظیم میری جماعت ہے۔ اللہ کریم فرماندے نے اس دنیا تے میری جماعتیں اولائکا حزب اللہ۔ سونیا تیرے سارے اصحاب میں رب دی جماعت، جیڑی رب دی جماعت ہوئے او دے وچوں کسے ایک بھی فرد دے متعلق کوئی زبان درازی کرے او کدے نال دشمنی کرن دیا؟ بولو اللہ نال۔ جیڑا پاکستان دا دشمن ہوئے او پاکستان دا دشمن ہے۔ میرے بزرگوں میرے دوستو جیڑا پاکستان دا دشمن ہے سانو چنگا لگے گا؟ اسی انسان ہو کے انہوں چنگا نہیں سمجھ دے۔ تے جیڑی اللہ دی جماعت ہے جیڑا او دے کسے فرد دے متعلق زبان درازی کرے میرا رب انہوں چنگا سمجھدا ہے۔ میرے بزرگوں میرے دوستو عزیز بھائیو، اصحاب رسول دا دفاع کرنا اللہ دی بھی سنت ہے، اصحاب رسول دا دفاع کرنا فرشتیاں دی بھی سنت ہے، اصحاب رسول دا دفاع کرنا میرے سونے آقا کریم دی بھی سنت ہے۔ میرے بزرگوں میرے دوستو آؤ اللہ پاک دے قرآن تے غور فرماؤ۔ خالق کائنات دے قرآن دا پہلا پارا آئے نا کافر آئے منافق آئے آن کے کہہ لگے اے محمد کریم صلی اللہ علیہ وسلم جی اسی کس طرح کلمہ پڑھیے تے ساڈا ایمان تسی قبول کرو گے، تسی سانو اپنی جماعت دے اندر سمجھو گے؟ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ کی جواب دوائے نانو، اللہ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمن الناس۔ سونے آنکہ تیرے کو سوال کر دے لے اسی کس طرح ایمان لے آئیے تے ساڑا ایمان قبول ہے؟ سونے تسی فرما دو قالوا انؤمنو، سونے تسی انہوں کہہ دو اس طرح ایمان لے آؤ جس طرح ایمان لے آئے نے میرے ابو بکر صدیق، میرے فاروق اعظم، میرے عثمان و علی، میرے طلحہ زبیر سعد و سعید جس طرح ایمان لے آئے نے۔ جدو میرے آقا کریم علیہ السلام نے قرآن کریم دی ایت پڑھ کے دسی تے ابویں کی اندے نے انؤمنو کما آمن الصفحاء، اسی اس طرح ایمان لے آئیے معاذ اللہ جس طرح ایمان لے آئے نے معاذ اللہ نعوذ باللہ بے وقوف جنہ نے اپنے ماں باپ نو نہیں ویکھیا، جنہ نے اپنے بیٹیاں بیٹیاں نو نہیں ویکھیا، اپنے گھر نو نہیں ویکھیا، انہاں طرح ایمان لے آئے جدو انہاں نے صحابہ کرام نو بے وقوف معاذ اللہ کیا، اللہ کریم نو فوراً غصہ آیا، اللہ فرماندے الا خبردار خبردار، او منافق خبردار، او کافر خبردار، الا انہم هم الصفحاء، خبردار میرے نبی دے صحاب نو بے وقوف کہن والے ہو، بے وقوف نہیں میں رب کہہ رہا وہاں تسی بے وقوف ہو، میں رب کہہ رہے ہیں تسی بے وقوف ہو۔ قرآن مجید دا پہلا پارا تے سورۃ بقرہ دا دوسرا رکوع ہے، اللہ دی سنت ہے اصحاب رسول دا دفاع کرنا۔ میرے بزرگوں میرے دوستو آؤ دوسری روایت بخاری دی روایت ہے، نبی پاک علیہ السلام سیڈ تو تشریف لے آ رہے نے، اللہ واللہ اس رستے آ رہے نے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چونکے اس سیڈ تے کھڑے نے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا چہرہ مبارک اس سیڈ دے وے، میرے آقا کریم اس سیڈ تو آ رہے نے، آپ دا چہرہ اس سیڈ دے وے، اس چونک دی اندر
ایک یہودی کھڑا ہے تے سیدنا صدیق اکبر نو گالیاں دے رہے آئے، سیدنا صدیق اکبر نو برا بھلا کہہ رہے آئے تے سیدنا صدیق اکبر گالیاں سن کے مسکرائی جا رہے ہیں، گالیاں سن کے مسکرائی جا رہے ہیں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ ادھر میرے آقا کریم علیہ السلام تشریف لے آئے، آپ دیکھ رہے ہیں یہودی گالیاں دے رہے آئے، سیدنا صدیق اکبر مسکرائی جا رہے ہیں، آپ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دیکھ کے مسکرائی جا رہے ہیں۔ اللہ جنہوں نے حد تو تجاوز کی تھی ہے، کیونکہ میرے آقا پیچھے کھڑے نے، ایدہ تیان میرے آقا وال نہیں یہودی دا، ایدہ یہ نظر سیدنا صدیق اکبر والے گالیاں جدویں نے انتہا تو زیادہ کٹنی شروع کی تیاں تے سیدنا صدیق اکبر فرمان دینے جو منو کہہ رہے ہیں اے سارا کچھ تو ہی ہوئے، اے صرف کیا جو منو کہہ رہے ہیں سارا کچھ تو ہی ہوئے۔ تے نبی پاک علیہ السلام نے جلدی نال واپس چلے گئے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے دیکھیا منو گالیاں پہ رہی ہیں سن، مصطفیٰ مسکرا رہے سن، میں انی گل کہی ہے جو منو کہہ رہے ہیں تو ہوئے، تے انی گل کہی ہے آپ حسین الپشانو جیڑا وے جا رہے نے دوڑ دے آئے، آکے کہنے لگے میرے ماں باپ قربان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی منو گالیاں دے رہا سی میں خاموش سا، جدو ہاتھ تو تجاوزے نے کیتی ہے میں اینی گل کہی ہے جو منو کہہ رہے آئے تو ہی ہوئے، اللہ دے نبی جی تسی واپس مڑ گئے ہو کیڑی غلطی ہوئی ہے؟ فرمایا صدیق اکبر تو تینو گالیاں دے رہا سی تو خاموش مسکرا رہا سے تے میں وینا سا پیار رب دے فرشتے تیری طرفوں نو جواب دے رہے سن، رب دے فرشتے جواب دے رہے سن، جنہوں تو جواب دیتا ہے فرشتے چلے گئے نے تے میں بھی واپس چلا گیا وہاں، پتہ کی چلیا اصحاب رسول نو کوئی گالیاں دیندہ ہے انہوں برا بلا کہندہ ہے تے رب دے فرشتے اصحاب رسول دا دفاع کرنے واسطے فوراً آ جاندے نے، سیدنا صدیق اکبر دا اگر اسی دفاع نہیں کرانگے اللہ دی ساری سرزمین تے مخلوق سیدنا صدیق اکبر دا دفاع کر دیئے، فرشتے دفاع کر دینے، جبریل دفاع کرتا ہے، میکائیل دفاع کرتا ہے، سارا جگ صدیق دا تابعدار ہے۔ میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، دیکھو رسول کریم دا پیارا صحابی ہے، کیسا پیارا صحابی ہے، نبی کائنات علیہ السلام بیمار نے تے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ آپ کے دروازہ کھڑکا دے رہے الصلاۃ یا رسول اللہ، اے اللہ دے نبی نماز دا ٹائم ہو گیا ہے، آپ اٹھنا چاہتے ہیں، آپ تھوڑا جہا اٹھے، بخار بڑا تیز ہے، غشیدہ دورہ پہ آئے، آپ پھر بستر تے گر جاندے نے، پھر سیدنا بلال نے کیا صلاح، آپ نے اٹھنا چاہیا اٹھیا نہیں گیا، آپ فرمائیں دینے میری پیاری عائشہ عمرو ابا بکرین فلیسل بالناس، او میری پیاری عائش، او میری پیاری عائش میرے ابو بکر نو کہ نماز پڑھاؤ، صحابہ دی امامت کروائے، ماں دی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی میرا باپ بڑے دل دا کمزور ہے، تواڈے نال بڑی محبت کرتا ہے، تواڈے نال بڑے پیار ہے، میرا باپ تواڈی جگہ تے نہیں کھڑا ہو سکے گا، سیدنا فاروق اعظم نو کہہ دو، عثمان غنی نو کہہ دو، علی پاک نو کہہ دو، کسی اور نو کہہ دو، میرے باپ نو نہ کہو۔ آپ فرماندے نے عمرو ابا بکرین فلیسل بالناس، جمعرات دا دن ہے، آپ نے حکم کیتا ہے اللہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مصلی رسول دے نبی پاک دے حکم دے نال نمازاں پڑھان دے رہے نے، اللہ جس 17ویں نماز ہے، کنویں نماز ہے؟ 17ویں نماز ہے، یہ نماز فجر دی نماز ہے، اللہ صحابی رسول جڑے نے یہ
اس طرح نماز دے اندر کھڑے نے سارے صحابہ کھڑے نے اس طرح سیدنا صدیق اکبر نبی پاک دے مصلی تے کھڑے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا حجرہ مبارک سجی سائڈ تے وے اللہ تانوں سارے مکے مدینے لے جائے میرے بزرگوں اس طرح رسول کریم علیہ الصلوۃ والسلام دا محراب اصل اج بھی موجود ہے اور او دے تو ایویں تھوڑے جہا چند فٹ دے سجی سائڈ تے اینا سمجھو جنی ہے سامنی دیوار ہے اینی دور رسول کریم دے حجرے دی دیوار ہے حجرہ عائشہ پاک دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام کھڑے ہوئے نے آپ علیہ الصلوۃ والسلام دا چھوٹا جہا روشن دان ہے مسجد وال آپ جڑے نے پردہ اگے لگایا ہے صحابی رسول بالکل دیوار دے نال کھڑے نے تے کہندے نے اچانک جڑا ہے میں وینا کیاں اچانک پردہ جدوں سائڈ تے ہویا میری نظر پئی تے میں وینا کیاں تو جہاناں دا سردار محمد کریم علیہ الصلوۃ والسلام اس طرح ویندے نے پہ فجر دی نماز دا ٹائم ہے سیدنا صدیق اکبر مصلی امامت تے کھڑے نے تے نبی پاک دیاں اس طرح نظراں پیاں نے آپ دیکھی جا رہے نے تے نالے مسکرائی جا رہے نے اللہ اللہ مسکرا کیوں رہے نے اللہ صدیق کھڑا ہے تیرے نبی دا جانشین بن کے کھڑا ہے اللہ تیرے نبی دے غلام صدیق اکبر دے پیچھے فاروق اعظم کھڑا ہے علی پاک کھڑے نے عثمان ذوالنورین کھڑے نے اللہ طلحہ زبیر کھڑے نے میرے چچا عباس کھڑے نے اللہ ساری مسجد فل لے 17ویں نماز دی امامت صدیق کروا رہے آئے صدیق دی امامت تے اعتراض نہ فاروق اعظم نے کیتا ہے اللہ صدیق دی امامت تے اعتراض نہ علی پاک نے کیتا ہے نہ میرے چچا عباس نے کیتا ہے اللہ اے سارے صدیق دی امامت تے خوش نے میں محمد کریم بھی دی امامت تے خوش نہ میرے بزرگوں میرے دوستو عزیز بھائیو جڑے کہندے نے کہ جڑا حق جڑا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا سی میں انہاں نوں چیلنج کرنا وا میرے علی پاک مدینہ پاک دے اندر موجود نے اور پہلا حج اسلام دا جڑا اسلام دے اندر ہویا ہے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام بزرگوں دوستو عزیز بھائیو پہلا حج اسلام دے اندر فرض ہون تو بعد جڑا ہویا ہے او دی امامت کنے کروائی ہے پتہ ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کنے کروائی ہے پتہ جے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے کروائی ہے اور حضرت ابوبکر صدیق نو میرے نبی پاک نے بھیجیا جا ابوبکر امامت کروا دسیا امت جتھے نبی موجود نہ ہوئے نے نبی زندہ بھی ہوئے نبی دنیا تے بھی ہوئے نبی دا وصال نہ ہویا ہوئے تے اس دنیا تے نبی جتھے نہ ہوئے اوتھے ابوبکر امام ہوئے گا تے میرے ابو بکر صدیق نو نبی پاک نے حج دا امیر بنا کے بھیجیا ہے مولانا قاری عبدالشکور سلفی صاحب حافظ ظہیر صاحب جڑا ہے بھیجیا ہے نبی پاک علیہ السلام نے پچھوں ایت کریمہ اتری ہے یا ایھا الذین آمنوا انما المشرکون نجس فلا یقرب المسجد الحرام بعد عامہم ھذا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے ایت کریمہ جڑی ہے لکھ کے دیتی فرمایا علی لکھ لو جا کے حج دے اندر اعلان کرو حج تو بعد کوئی بھی کافر تے مشرک بیت اللہ دا حج نہیں کر سکدا بیت اللہ دی حدود دے اندر نہیں آ سکدا کوئی بھی بغیر کپڑیاں تو بیت اللہ دا طواف نہیں کر سکدا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گئے نے سیدنا صدیق اکبر نے فرمایا تسی امامت کرواؤ بخاری دی روایت تے حضرت علی فرماندے نے میں صرف اے اعلان کرنا آیا ماں امام تسی ہو میں مقتدی ہاں امام تسی ہو میں مقتدی ہاں میرے بزرگوں میرے دوستوں عزیز بھائیوں 17 نمازاں حضور دی زندگی پاک دے اندر حضرت علی نے
سیدنا صدیق اکبر دے پیچھے پڑیاں تے صحابی رسول فرماندے نے آپ دیکھ رہے ہیں فجر دی نماز دا ٹائم ہے اس روشن دان تمہیں کھنڈے نے تبسم ضاحکن نبی صلی اللہ علیہ وسلم آپ مسکرائے اللہ ویکھ لے سارے دے سارے صدیق اکبر دی امامت تے خوش نے تے میں اس واسطے کہنا چاہنا وا مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی آقا دغار یارے آقا دغار یارے تسلیم کرنا پوسی مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی جس دی ادا ودا قرآن بھی گواہ ہے جس دی ادا ودا قرآن بھی گواہ ہے وَلَسَوْفَ يَرْضَى دیندہ ہے گواہی جس دی ادا ودا قرآن بھی گواہ ہے جس نے ہر جگہ تے کی تھی جس نے ہر جگہ تے کی تھی سونے دے نال وفائی سونے دا سونا رہبر سونے دا سونا رہبر اے یقین کرنا پوسی مدنی دے بعد رہبر صدیق من نہ پوسی